السلام علیکم جی، کی حال چال اے؟ امید اے ول ہووو گے، خیریت نال ہووو گے۔ میں ناظرین اج تہانوں دسنا چاہنا، بیلیو تے سنگیو، کہ پنجاب دے سرکاری ملازمین نال بڑی وڈی زیادتی ہو گئی۔ اوہناں دے حقوق پامال کر دتے گئے نیں، اوہناں دی طاقت کھوہ لتی گئی اے۔ ہمیشہ ایہہ ڈھنڈورا پٹیا گیا اے کہ پنجاب جیہڑا اے اوہ لوکاں دے جیہڑا پیسہ اے یا لوکاں the budget یا لوکاں دے جیہڑے وسائل نیں دوسرے صوبیاں دے، اوہ لٹ کے کھا جاندا اے۔ پر انج نہیں اے، ایہدے الٹ اے بالکل۔ ایہہ دیکھو پنجاب نال کی سرکاری ملازمین نال زیادتی اے اور ایہدا ماسٹر مائنڈ کون اے؟ ایہدا ماسٹر مائنڈ تہاڈا اسحاق ڈار اے۔ اسحاق ڈار نے ایہہ سوچیا اے اور موقع بڑا اچھا سی۔ پنجاب چ نگران حکومت سی، اوہ منتخب حکومت سی۔ اوہناں نے سوچیا، ساڈا ناں نہیں آنا، ایہناں توں کرا لینے آں، ایہناں نے عوام کول ووٹاں واسطے جانا نہیں، تے جدوں ووٹاں واسطے نہیں جانا تے ایہناں نوں کر دیو امپلیمنٹ۔ سوری، معافی چاہنا۔ اچھا جی، اوہناں نے کی کیتا اے کہ پہلے آپ دماغ چ سوچیا ڈار صاحب نے، فیر اس توں بعد اوہناں نے کابینہ توں، کیبنٹ توں اوہدا اپروول لئی اے تے امپلیمنٹ کرتا اے۔ تے پنجاب دی حکومت نوں کہیا تے چھرا چلا دیو سرکاری ملازمین دی گردناں تے۔ ایہناں نال کیتا ایہہ وے کہ پاکستان چ، وفاق چ، بلوچستان چ، سندھ چ، خیبر پختونخوا چ، گلگت بلتستان چ جیہڑی تنخواہ ودھائی گئی اے سرکاری ملازمین دی، اوہ 35% ودھائی گئی اے۔ پنجاب چ 30% ودھائی گئی اے۔ ہن ایہہ 5% دا کوئی زیادہ فرق نہیں اے، ایہہ تناسب کوئی زیادہ نہیں اے۔ اصل گل ہور اے۔ اصل گل کی اے؟ ایہہ جدوں 60 سال پوری کردا اے اک سرکاری نوکر اپنی زندگی دے، اوہنے کوئی اپنی دھی ویاہنی اے، اوہنے کوئی منڈا ویاہنا اے، اوہنے کوئی چھوٹا موٹا پرچون دی دکان پانی، کوئی کاروبار کرنا اے، کوئی ٹھیلا لانا اے، کوئی روزگار دے وسائل اوہنے بنانے نیں، بنانے نا اپنے کنبے نوں پالن واسطے۔ اوہدے نال زیادتی ایہہ ہوئی اے کہ اوہدی پینشن بالکل ختم کر دتی گئی اے۔ باقی صوبیاں نوں 7.5% پینشن ملنی، اوہ وی گھٹ کیتی گئی اے۔ باقی وفاق نوں تے صوبیاں نوں 17.5% پینشن ملنی اے، معافی چاہنا، 17.5% پینشن ملنی اے۔ تے پنجاب دے سرکاری ملازمین جدوں اپنی پوری زندگی گالن توں بعد ریٹائر ہون گے تے اوہناں نوں 5% ملے گی، یعنی کہ جیہنوں 1 کروڑ روپیہ ملنا سی، اوہنوں 5 لکھ روپیہ ملے گا۔ تے ایہہ سرکاری ملازم زندہ درگور ہو جان گے۔ خدا دا واسطہ جے، ایہہ نگران حکومت نے تے گھر ٹر جانا اے، ایہنے تے ووٹاں والیاں کول نہیں جانا، عوام کول نہیں جانا۔ پر مسلم لیگ نون دے میاں شہباز شریف صاحب، تہاڈے نال التجا اے کہ تسی ایس مسئلے نوں حل کراؤ۔ اسحاق ڈار صاحب نے وی سینیٹر بن جانا اے۔ تسی آنا اے عوام چ، تسی عوام توں آ کے ووٹ لینے نیں اور اگلا پرائم منسٹر جیہڑا اے، وزیر اعظم، مکھ منتری جیہڑا اے، اوہ تہاڈا بننا اے۔ تے تہانوں چاہیدا اے کہ عوام دے مسئلے نوں حل کرو۔ سرکاری ملازم سراپا احتجاج نیں، اوہناں دا مسئلہ حل کرو۔ اوہناں دا کوئی والی وارث نہیں۔ سب توں مظلوم قوم طبقہ جیہڑا اے سرکاری ملازم اے، تے اوہدے تے ہی تسی کلہاڑا چلاتا اے۔ ناظرین، اگر تہاڈے کوئی کمنٹس ہون، کوئی رائے ہوئے، تے میں ضرور اپنی رائے توں مطلع کرنا۔ تے اپنے ہوسٹ فیصل ادریس بٹ نوں اجازت دیجیے۔ تے ایہنوں ذرا وائرل کرو تاکہ ایوان دے اقتدار چ، اقتدار دے ایواناں چ ضرور پہنچے۔ بڑا شکریہ۔ السلام علیکم۔